ایتھے۔ بھٹی نے سوڑ سٹی ہاں جی۔ ایتھے جی اے بھٹیا۔ جی اے بھٹیا۔ اٹھ گیا پیراں نوں۔ بہت اچھا، تاڑیاں بھئی تاڑیاں۔ آہ تہاڈے علاقے دا بچہ، ایہدے تے تاں تاڑیاں مارو چا کہ اپنے بال وی بھلی بندے ہو۔ بہت اچھا جی۔ ایہناں بچیاں نوں مار، اوئے ایہناں نوں کٹ، کوہل وچ مار، ایہناں نوں مار۔ کٹ۔ آ بجھیا کوئی بچاویں آندا، ایہنوں پراں کر، وچوں کڈھ ایہنوں۔ جے کوئی پلیئر 20-20 دیون تے لے لیا کر، توں وچ بدمعاش چننا۔ زندہ باد۔ پھدیا، کتھے پھدیا نا، کوڈی جوگا ہے۔ بہت اچھا۔ پا کے بھج وگدا جے بڈھا ای اے۔ ساول بھٹی صاحب، آرمی سلیکٹ جی۔ جناب، بہت بڑا انعام۔ بشیر منظور گل صاحب، مہر صاحب، نال تھاپڑا جی، نال ماشاءاللہ انعام 100 روپیہ جی ماپے ڈار ولوں۔ میں بزرگاں دا ہی ناں لے کے راضی ہنا۔ آہ کھارے مینوں دیو اے کہ کھارے اونج بجلی دا بل تارو اے۔ کرے شہزاد منشا، آ موہڑا بھٹی صاحب۔ نہیں، اوہ جپھ لگ گیا سی اس ٹائم۔ اوہ جپھ لگ گیا سی۔ دوجے انڈیا دے نیں۔ ایہہ میرے ملک دے نیں۔ ایہہ آ، لے وی ایدھر ہی۔ اوہ منڈے اودھروں دے نیں۔ ہلا۔ ہن بھجی نا، بھجی نا، بندے دے پتر۔ ایتھے جی اے۔ زور مار کے۔ زندہ باد۔ اوئے اگوں اوپر آ ہو جایا کرو، کی کردے ہو؟ تھلے والا بیلی۔ بہت اچھا، بہت اچھا۔ شہزاد صاحب، بھٹی صاحب، موضع موہڑا والا۔ ہاں، ایتھے آ بیلی چگدا جے تے آندا وچ وڑ کے دیسی ڈھگا پھڑدا پیا ای۔ ایہنوں 20 روپیے بڑے نیں۔ ایہہ چگدا پلیئراں نوں خوراک دیندا۔ نہیں، اوہ بوجھا بھر لیسی، ایہہ تاں 2 مرلے ویچ کے وی نہیں پورا لاہنا ایہندا۔ 20-20 روپیے لے لوے کرے یار۔ ماشاءاللہ، جاپھی گھلو جی۔ چیک کرے گا جی وکی صاحب، موضع سٹی ننکانہ۔ ایہناں تھلے بہا نا جی۔ میامیا تھلے بہہ جا۔ ایہنوں وی بہا جیہڑا ڈھاکاں تے ہتھ رکھی کھڑا اے۔ جی جناب وکی صاحب جپھ کرن دے، ساڈے پاکستان آرمی دے بہترین جاپھی۔